من الشيطان الرجيم. أعوذ بالله العظيم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. حضرات و حاضرین، سامعین اور سامعات، ہر قسم دی حمد و ثنا، بڑائیاں، کبریائیاں، تعریفاں، تحلیلاں، تکبیراں، تسبیحات، تقدیسات اللہ مالک الملک ذوالجلال والاکرام دی ذات بابرکات واسطے ان گنت، لا تعداد، بے شمار اور بے حد و حساب درود و سلام میں گناہگار دی طرفوں اور تساں تمام احباب دی طرفوں اللہ رب کائنات قبول و منظور فرمائے، اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے درود و سلام دا نزول فرمائے۔ پیارے بھائیوں، بزرگوں، نوجوانوں، میری انتہائی قابل احترام ماں بہنوں اور بیٹیوں، گزشتہ خطبہ جمعہ دے اندر سیدہ کائنات، مخدومہ کائنات، محبوب خدا، پیغمبر رب ارض و سما دی محبوبہ اور میرے محبوب پیغمبر دی زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے سیرت دے چند پہلو اور فضائل و مناقب نو بیان کیتا گیا، اور اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر 3 اگست 2024 اور 25 یا 26 سفر اور 16 بھادروں دی تاریخ دا اج اے عظیم الشان خطبہ جمعہ دے اندر انشاءاللہ الرحمن سیدہ عائشہ صدیقہ ام المومنین دی سیرت اور فضائل و مناقب نو بیان کرن دی کوشش کرانگا، اور اج انشاءاللہ اس موضوع نو مکمل بھی کیتا جائے گا۔ اللہ کو دعا ہے اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ دوستو، بزرگوں، میرے نوجوانوں، میری انتہائی قابل احترام ماں بہنوں اور بیٹیوں، اج دا خطبہ جمعہ بڑی توجہ دے نال، بڑی یکسوئی دے نال سماعت فرمانا۔ تو پیارے بھائیوں، پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم ازواج مطہرات دے وچوں سب تو زیادہ محبت، سب تو زیادہ الفت، سب تو زیادہ پیار سیدہ امی جان عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال فرماندے سن، اور فرمایا اللہ میں ازواج دے درمیان عدل و انصاف دے کرنا وا، لیکن میرا دل میرے قبضے وچ نہیں، اللہ تیرے قبضے وچ۔ دل دا جھکاؤ، دل دی زیادہ کشش عائشہ والے رضی اللہ تعالی عنہا۔ او میں دسنا چاہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی الفت، محبت، پیار کس قدر سی۔ اللہ اکبر۔ او قرآن دے اوپر والیو اور مسجد رحمت دے اندر آن والیو، اس بستی دے کوٹلی رستم دے باسیو، جگاں دے پیر، رب دے حبیب علیہ الصلوۃ والسلام،
ایک سفر وچ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نال نے ابو داود اور سنن کبرا نسائی دے اندر حدیث موجود ہے، فرمایا صحابہ اگے اگے نے، ہاں صحابہ نو میرے محبوب پیغمبر نے فرمایا میرے صحابہ تسی ذرا اگے چلو، صحابہ اگے جا رہے نے تو میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے نہیں عائشہ آج دوڑ لگا لئیے، اللہ اکبر، صدقے جاواں قربان جاواں، محبتاں دے اظہار ہو رہے نے۔ فرمایا نہیں عائشہ آپ اج دوڑی لگا لئیے۔ اما جی فرماندیاں نے اس سفر وچ اس موقع تے میری عمر تھوڑی سی، میں دبلی پتلی سا اور جسم موٹا تازہ نہیں سی، تو دوڑ لگائی، دوڑدیاں میں اللہ دے محبوب نالوں اگے لنگ جانیاں، اللہ اکبر۔ پھر کچھ عرصہ گزریا تو اسی طرح سفر وچ سفر جاری و ساری ہے، میرے محبوب پیغمبر فرماندے نے صحابہ تسی ذرا اگے لنگ جاؤ نا، تے فرمایا عائشہ آج پھر دوڑ لگا لئیے، تے اما جی فرماندیاں نے اج اس دوڑ دے مقابلے وچ جگاں دے پیر، میرے سر دے تاج، ساری کائنات دے سردار اج میرے نالوں اگے لنگ جاندے نے، اللہ اکبر۔ تے انج میرے مونڈے تے ہاتھ مار کے فرمایا نہیں عائشہ اج او بدلہ میں لے آئی، جدوں تو پہلا دوڑ وچ میرے نالوں اگے لنگ گئی سام، اج ویکھیا ہی میں اگے لنگ گیا واں، اللہ اکبر۔ محبتاں دے اظہار اس قدر اور اس انداز دے نال میرے محبوب پیغمبر اپنی ازواج دے نال کر دے، اور خصوصاً امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال فرماندے نے آئے صدقے جاواں قربان جاواں، امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، صحیح بخاری دی روایت حدیث نمبر 4912 اور صحیح مسلم دی حدیث 5267 دے اندر، اللہ اکبر، امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اکثر عصر دی نماز دے بعد اپنی ازواج مطہرات دے کول جاندے، تھوڑی تھوڑی دیر ٹھہر دے، ضروریات متعلق پوچھ دے، سوال کر دے، حالات و احوال پوچھ دے، خبر رکھ دے، تے فرمایا زیادہ ٹائم سیدہ حفصہ دے کر ٹھہر دے، یا جناب میرے محبوب پیغمبر سیدہ زینب بنت جحش دے کر ٹھہر دے، ہاں جی، تے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم شاید نوش فرماندے، شاید پیندے، شاید نوش فرماندے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا اے انداز ویکھیا، اما جی عائشہ فرماندیاں نے رضی اللہ تعالی عنہا کہ میں ویکھ نہ رہ سکی، میں منصوبہ بنایا سیدہ سودا دے نال مل کے، فرمایا یا حفصہ دے نال مل کے فرمایا آج اللہ دے محبوب پیغمبر جدوں آؤں گے تے آن گے جدے کول بھی پہلا آؤں گے تے اوے گل کہے گی جی آقا جی اج تواڈے منہ دے وچوں کوئی بدبو جی آ رہی ہے، کوئی ہواڑ جی آ رہی ہے، ہائے صدقے جاواں قربان جاواں۔ دوسری بیوی دے کول جدوں میرے محبوب پیغمبر تشریف لے آوندے نے
تے انہاں بھی یہی گل آکھی کہ اج اللہ دے محبوب پیغمبر جی تواڈے منہ دے وچوں بدبو جی آ رہی ہے تے فرماندیاں نے انج لگدا جویں گوگل دی بو ہوندی ہے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے میں تے صرف شہد ہی پیتا تے میرے محبوب مٹھی چیز نو بڑا پسند کردے سن۔ فرمایا میں تے شہد ہی پیتا اور تے کوئی چیز نہیں کھادی پیتی۔ اماں جی فرماندیاں نے ہو سکتا شہد دی مکھی نے گوگل دے درخت تو رس چوسیا ہوئے او دی جناب بدبو مکس ہو گئی ہوئے۔ اللہ اکبر۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جدوں اے گفتگو سنی تے میرے محبوب فرماندے نے اج تو بعد میں شاید پینا ہی نہیں۔ پھر ایک دن جو ہویا میرے محبوب پیغمبر اسی طرح اپنی بیویاں دے کول اثر تو بعد جاندے نے تے جناب حفصہ رضی اللہ تعالی عنہ شہد پیش کر دیاں نے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے نی حفصہ میں شہد نہیں پینا، شہد نو میں اپنے اتے حرام کر لیا۔ اللہ اکبر۔ دوستو بزرگوں عزیز ساتھیوں میرے نوجوانوں میری ماں بہنوں بیٹیوں اور دیگر بیبیوں تسی بھی ذرا اے بات توجہ نال سنیا جے ویکھو نا میرے محبوب پیغمبر علیہ السلام جدوں اے فیصلہ کر لیا کہ میں شہد نہیں پینا، اج تو بعد میں شہد نو حرام قرار دے دیتا ہے، شہد استعمال نہیں کرنا، تے میرے اللہ نے آسماناتوں وہی اتار دیتے۔ فرمایا جا جبریل جا کے وہی پیغام لے جا، میرے محبوب پیغمبر نو اے پیغام سنا دے۔ آؤ قرآن سن لو، وہ قرآن دیو پروانے ہو۔ اللہ فرمان دے نے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی لم تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک واللہ غفور رحیم۔ میرے اللہ فرماندے نے میرے محبوبہ تساں کیوں اس چیز نو حرام کر لیا جس چیز نو اللہ نے حلال کیتا تواڈے اوتے، اور تسی اپنی بیویاں دی مرضی دے مطابق انہاں نو خوش کرن واسطے انج کیتا۔ فرمایا قد فرض اللہ لکم تحلت ایمانکم واللہ مولاکم وہو العلیم الحکیم۔ اور فرمایا پروانیو قرآن دیو وَإِذْ أَسَرَّ النَّبِيُّ إِلَىٰ بَعْضِ أَزْوَاجِهِ حَدِيثًا فَلَمَّا نَبَّأَتْ بِهِ وَأَظْهَرَهُ اللَّهُ عَلَيْهِ عَرَّفَ بَعْضَهُ وَأَعْرَضَ عَنْ بَعْضٍ فَلَمَّا نَبَّأَهَا بِهِ قَالَتْ مَنْ أَنبَأَكَ هَذَا قَالَ نَبَّأَنِيَ الْعَلِيمُ الْخَبِيرُ إِن تَتُوبَا إِلَى اللَّهِ فَقَدْ صَغَتْ قُلُوبُكُمَا وَإِن تَظَاهَرَا عَلَيْهِ فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ وَالْمَلَائِكَةُ بَعْدَ ذَلِكَ ظَهِيرٌ۔
میرے رب نے وضاحتاں فرما دیتیاں میرے محبوبہ جس چیز نو میں رب حلال کر داواں تسی اونوں حرام نہیں کر سکدے جس چیز نو میں رب حرام کر داواں تسی اونوں حلال نہیں کر سکدے اے بیویاں دا منصوبہ سی کہ ادھر زیادہ ٹائم کیوں دیندے نے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میرے محبوب پیغمبر نے ایک بیوی نو ایک راز دی گل دسی تے او راز اس بیوی نے دوسری بیویاں دے نال دوسری بیوی دے نال دوسری بیوی زوجہ محترمہ دے نال راز فاش کر دیتا تے میرے اللہ نے اپنے نبی نو اس راز دے بارے اطلاعات دے دیتیاں میرے محبوب پیغمبر نے اپنی اس بیوی نو ذرا چڑکیا ذرا دبکیا ذرا سرزنش کی تھی تے میرے محبوب پیغمبر فرماندے نے اگر تسی نہ دسو گے تے اللہ مینوں خود دس دے گا کیڑا رب دسے گا او رب جیڑا علیم و خبیر ہے علیم و حکیم ہے اور فرمایا علیم و خبیر ہے اور فرمایا ان تتوبا الی اللہ فقد صغت قلوبکما اور تسی دونوں اللہ کو توبہ کر لو تواڈے دعاں دے دل ذرا ٹیڑے ہو گئے سن فرمایا اگر تسی انج نہ کرو گے تے فرمایا وَإِن تَظَاهَرَ عَلَيْهِ فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ تو پھر اللہ جیڑا اپنے محبوب دا دوست ہے اور جبریل بھی دوست ہے اور نیک مومن لوگ بھی دوست نے اور فرشتے بھی دوست نے فرمایا اللہ دے محبوب پیغمبر نو اللہ نے وحی دے ذریعے باخبر کر دیتا اطلاعاں دے دیتیاں اماں جی صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ہن اللہ دے محبوب پیغمبر دے نال اساں پھر انج دا سلوک دوبارہ نہیں کیتا کیوں اللہ دے محبوب پیغمبر نو اللہ وحی دے ذریعے خود اطلاعاں دے دیندے نے آؤ قرآن دے اوپر وانے ہو اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے بارے میں دسنا چاہنا میری ماں نو میرے پیغمبر دے نال کنیاں محبتاں سن کنا پیار سی اور میرے محبوب نو اماں جی دے نال کنیاں محبتاں دے کنا پیار سی صحیح مسلم دی حدیث 974 نمبر جے محمد بن قاسم بن مخرمہ بن مطلب رضی اللہ تعالی عنہ راوی نے کہیں دینے ایک دن جو ہویا اللہ دے محبوب پیغمبر رات نو درا کر آندے نے اماں جی فرماندیاں نے میں ذرا سو بھی گئی ساں تے جاگ دی بھی ساں تے میرے محبوب پیغمبر اپنی چادر جیڑی اپنے کو رکھ لیندے نے اپنی جتی نو اپنے کول ہی رکھ لیندے نے انج منجی اتے چارپائی اتے ذرا لیٹ جاندے نے تے تھوڑی دیر گزرے میرے محبوب پیغمبر محسوس کر دے نے عائشہ جیڑی ہے ہن سو چکی ہے سو گئی ہے تے میرے محبوب پیغمبر انج ذرا اٹھ دینے تے جنت البقیع قبرستان وچ میرے محبوب پیغمبر چلے جاندے نے میرے محبوب پیغمبر نو میرے رب نے اطلاعاں دے دتیاں وحی دے ذریعے جبریل دے ذریعے میرے محبوب جی جاؤ جا کے جنت البقیع وچ جا کے مسلماناں لئی مومناں لئی ذرا بخشش دیاں رحمت دیاں دعاواں فرما دیو میرے محبوب اٹھے ہولی ہولی انجتی پائی دروازہ کھولیا آہستہ دے نال بڑے آرام دے نال دروازہ بند کیتا میرے محبوب پیغمبر ٹور پیندے نے تے اماں جی فرماندیاں نے میرے محبوب پیغمبر جدوں اس انداز دے نال کرو نکلے تے میں بھی اپنے محبوب پیغمبر دے پیچھے پیچھے چل پینیاں میرے محبوب پیغمبر رات دا ہنیری رات
ذرا تھوڑا تھوڑا جاننا بھی ہے اللہ دے محبوب پیغمبر بقی قبرستان دے وچ جا کے دعاواں کردے نے اور دعاواں سن لو فرمایا السلام علیکم اہل الدیار من المؤمنین والمسلمین ویرحم اللہ المستقدمین منا والمستاخرین وَإِنَّا إِن شَاءَ اللَّهُ بِكُمْ لَلَاحِقُونَ۔ دعا فرمائی میرے محبوب پیغمبر ہاتھ چکے نے دعاواں کر دینے فرمایا اے کرم والےو اے شہر خموشاں والے ہو مومناں وچوں تے مسلماناں وچوں جڑے بھی ہو اللہ تواڈے اُتے اپنی رحمتاں فرماوے جڑے پہلا آ چکے نے ساڈے وچوں تے جڑے بعد وچ آئے نے یا آؤن گے فرمایا ایک ویلا ہونا اللہ نے جدوں چاہیا اساں بھی تواڈے پیچھے آ کے ہی رہنا ہے۔ اے دعا قبرستان وچ داخل ہون دی بھی ہے قبرستان داخل ہو اے دعا پڑھیا کرو السلام علیکم اہل الدیار کئی آندے نے جی جدو السلام علیکم کہیے نا تے مردے اگو وعلیکم السلام کہہ کے جواب دیندے نے میرے ویر اے دعا سلامتی والی دعا اور دعائیہ کلمات نے بندہ زندہ نو اے دعائیہ کلمات کہہ کے دعا دوے تے پھر اگو او دا حق بندہ کہ جواباً دعائیہ کلمات واپس لوٹائے وعلیکم السلام اللہ اکبر میرے محبوب پیغمبر یہ دعائیہ کلمات ادا کیتے تے اماں جی فرماندیاں نے میں جدوں گئی تے میرے محبوب پیغمبر کر واپس آن لگ دینے تے میں بھی جلدی نال کرنو واپس آ رہی ہوں میرے محبوب پیغمبر ٹور دے آ رہے نے فرماندیاں نے میں بھی ٹور دی آ رہی ہوں پیچھے مڑ مڑ ویندیاں تے ویکھیا اماں جی فرماندی مینوں اے شک ہویا اج پتہ نہیں میرے محبوب پیغمبر کسے اور بیوی وال نہ چلے جان نہ جان تو میں پیچھا کیتا جدوں واپس آئی تے میرے محبوب پیغمبر ذرا جلدی ٹر پے تے آندیاں فرماندیاں نے میں بھی قدم جلدی جلدی چلنا شروع کر دیتا اپنے قدماں نوں جلدی جلدی نال اٹھانا شروع کر دیتا تے تھوڑی دیر وچ میرے محبوب پیغمبر دوڑ دے بھی آئے فرمایا میں بھی دوڑ دی آئی گھر دے اندر آ کے بستر تے چرپائی تے لیٹ جانی تے انج میرا ساتھ چڑھیا ہویا مینوں ساتھ چڑھیا ہویا تے میرے محبوب پیغمبر گھر تشریف لے آئے تے مینوں ویکھ کے تے آندے نے نی عائشہ تینوں سا کیوں چڑھیا گیا تے میں سا قبرستان وچ میرے اللہ نے مینوں حکم دیتا سی کہ جنت البقیع والیاں نے دعا کر کے آؤ واپس میں آیا ہاں ساتھ مینوں چڑھیا ہونا چاہیدا سی تے ساتھ تینوں چڑھیا وجہ کی ہے اماں جی فرماندیاں نے پہلے تے میں چھپان دی کوشش کی تھی پھر سوچیا کہ اللہ نے اپنے محبوب پیغمبر نوں اطلاعاں دے دینیاں نے کیوں میں داسی دمام فرمایا اللہ دے محبوب پیغمبر جی تسی جدوں گئے سو میں تہاڈا پیچھا کیتا تے میں جلدی نال گھر دوڑدی ہوئی واپس آ گئی ذرا مینوں ساہ چڑھیا ہویا ہائے صدقے جاواں قربان جاواں میرے محبوب پیغمبر دی زوجہ محترمہ میری تہاڈی روحانی امی جان امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی محبت دا انداز ویکھ لو ہائے ہائے اس قدر محبتاں نے اس قدر پیار ہے کہ ایک منٹ بھی علیحدہ ہونا پسند نہیں سن کردیاں لیکن میرے رب دیاں مرضیاں
او پروانے او قرآن دے او میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بارے فرمایا آیا صدقے جاواں قربان جاواں امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر جگاں دے پی رب دے حبیب علیہ الصلوۃ والسلام جدوں واری ہوندی صحابہ نو پتہ سی اللہ دے محبوب پیغمبر عائشہ صدیقہ دے نال بڑیاں محبتاں کردے نے عائشہ صدیقہ دے نال بڑا پیار ہے بڑی الفت ہے دلی محبت ہے دلی پیار ہے ہائے صدقے جاواں میرے پیغمبر دے صحابہ بھی اس دن اپنے محبوب پیغمبر نو تحفے پیش کر دے امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کرم تحفیاں دے ٹھیر لگ جاندے تحفے آندے کیونکہ میرے پیر میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام صدقے نو نہیں سن قبول کر دے تے تحفے نو قبول کر لیندے سن آ منظر ویکھیا ازواج مطہرات نے جدو آ منظر ویکھیا تے ازواج مطہرات نے رضوان اللہ علیہ النام رضی اللہ عنہ النام سلام اللہ علیہ فرمایا انہاں نے پروگرام بنایا تے ایک بیوی نو تیار کیتا ام سلمہ نو تیار کر دیاں نے رضی اللہ تعالی عنہ کہ تو گفتگو چنگی کر لینی ہے تو اچھی طرح گفتگو کر لینی ہے تے تو جا کے بات اللہ دے محبوب پیغمبر دے نال کرزو کہ جدوں اپنے صحابہ نو کہہ دیو نام اے تحفے جدوں تسی عائشہ دے کر ہوندے ہو تے عائشہ دے کر سارے تحفے آوندے نے دوسریاں بیویاں دے کر تحفے نہیں آوندے تے محبوب پیغمبر جی اپنے صحابہ نو یہ گل کہہ دو نام کہ تحفے جدوں تسی دوسریاں بیویاں دے گھر آوندے ہو تشریف لے آوندے ہو صحابہ نو چاہیدا کہ دوسریاں بیویاں دے گھر بھی تحفے بھیجیا کرم اما جی سلمہ رضی اللہ تعالی عنہا ام المومنین امی سلمہ رضی اللہ تعالی عنہا میرے محبوب پیغمبر دے کول آندیاں نے آ کے عرض کر دیاں نے محبوب جی اپنے صحابہ نو آئنج کہہ دے ہو نام تحفے جڑے نے دوسری بیویاں دے ول بھی بھیجیا کرن میرے محبوب پیغمبر جو خاموشی دا اظہار کر دے نے اما جی واپس جنیاں جاندیاں نے دوسری ازواج پوچھ دیاں نے فرمایا اللہ دے محبوب پیغمبر خاموش ہو گئے نے فرمایا نہیں ام سلمہ ایک اور کوشش کر کے ویکھ لے پھر آندیاں نے اے گل کر دیاں نے میرے محبوب پیغمبر پھر خاموش ہو جاندے نے جمعہ پڑھ کے پھر اللہ جنیاں بزی کرے فرمایا اللہ دے محبوب پیغمبر پھر خاموش ہو جاندے نے اما جی آندیاں نے پوچھیا نی ام سلمہ کی ہویا فرمایا اج بھی خاموش ہو گئے نے نی ام سلمہ ایک کوشش اور کر کے ویکھ لے پھر آندیاں نے تیسری مرتبہ میرے محبوب فرماندے نے ام سلمہ تسی مینوں عائشہ دے بارے کیوں پریشان کر دیاں جے تسی عائشہ دے بارے مینوں کیوں تکلیف دیندیاں جے امی سلمہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا واپس آ جاندیاں نے تے معافیاں منگ کے آندیاں نے فرمایا نے پیارے محبوب پیغمبر جی آج تو بعد میں انج دی گفتگو کدی نہیں کرانگی مینوں معافیاں دے دو نا میرے محبوب پیغمبر دے کول معافیاں لا کے چلیاں جاندیاں نے جا کے دسیا آ صورتحال ہے عائشہ دے بارے میرے محبوب پیغمبر فرمایا اللہ دے محبوب پیغمبر فرمایا عائشہ دے بارے مینوں تکلیف نہ دیا کرو نون دوسری ازواج نے صبر نہیں آیا نہیں تسلیاں ہویاں انج کر دیاں نے جناب سیدہ فاطمہ سب کہہ دو رضی اللہ تعالی
عنہا اوے میرے ویرو اوے میرے محبوب پیغمبر دے لاڈلے میرے محبوب پیغمبر دا نام سن کے درود پڑھیا کرو ازواج دا نام سن کے رضی اللہ تعالی عنہا کہہ دیا کرو صحابہ دا نام سن کے رضی اللہ عنہ کہہ دیا کرو فرمایا نی فاطمہ تو جا کے آگل کر کے اماں جی فاطمہ جاندیاں نے ابو جان ازواج مطہرات مطالبہ کر دیاں نے گزارش کر دیاں نے کہ تواڈے صحابہ ادوں بھی تحفے کیوں نہیں کل دے تحفے کلیا کرن جدوں تسی دوسری بیویاں ول جاندے ہو آیا صدقے جاواں قربان جاواں میرے محبوب پیغمبر فرماندے نے نی فاطمہ رضی اللہ تعالی عنہا جدے نال میں محبت کرنا وا کیا تینوں او دے نال محبت نہیں اماں جی فاطمہ فرماندیاں نے ابو جان کیوں نہیں مینوں بھی امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال بڑیاں محبتاں نے تے فرمایا ایک اور گل میرے محبوب فرماندے نے نی فاطمہ دل و محبت کریا جے ازواج مطہرات نئی تسلیاں ہویاں نئی صدق آیا ہن ازواج مطہرات ایک اور ازواج وچوں سیدہ زینب بنت جحش نو تیار کر دیاں نے نیو تو ایک ٹرائی کر کے ویکھ لا اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول آندیاں نے آگے فرماندیاں نے آگے گفتگو کر دیاں نے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں بھی کول موجود ہوں سیدہ زینب بنت جحش میرے محبوب پیغمبر دی زوجہ محترمہ میرے محبوب پیغمبر دی محبوبہ آگے گلاں کر دیاں نے تے گلاں ایسا دے بارے کر دیاں نے امی جی فرما دیا نے میں گلاں ساریاں سنیاں تے میرے محبوب پیغمبر خاموش نے تے میں محسوس کیتا کہ ایسا تو خودی جواب دے لیں تے میری اماں جی ایسا فرما دیا نے او جڑیاں جلیاں سڑیاں کٹیاں پٹیاں گلاں امی جی زینب بنت جحش نے میرے محبوب پیغمبر دے نال فرمائیاں سن اونا گلاں دا میں جواب بڑے اچھے انداز نہ دے دیتا گفتگو سنی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام انج خوشی دا اظہار فرمایا تے نال فرمایا بیٹی ابو بکر دیے تے عائشہ ابو بکر دی بیٹی ہے کیوں نہ انج دی گفتگو کرے کیوں نہ انج دا جواب آپ ہی دے لوے ہائے صدقے جاواں قربان جاواں اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال میرے پیغمبر نو اس قدر محبتانے الفتانے اور پیار دیاں جناب پینگانے اور ایتھے ذرا ایک نکتے دی بات بھی سمجھ دے جاؤ اے محبتاں کریا کرو اپنیاں بیویاں دے نال محبتاں کریا کرو اور جڑے شادی شدہ لوگ جے نوجوانوں سن لو نام تے جیڑیاں ماواں نے سساں بن جاندیاں نے انہاں نو بھی چاہیدا اپنی بہو دا تے بیٹے دا مینا محبتاں والے انداز نو ویکھ کے سڑیا نہ کرن خوش ہویا کرو اور پیار دے نال دعاواں دیا کرو لیکن ساڈا رواج الٹ ہے اسیں کی آنے اوے جدوں دی آئیے آن والی دے تھلے ہی لگ گیا انج دیاں گلاں نہیں کرنیاں انج دیاں باتاں نہیں کرنیاں او پیارے او ذرا غور دے نال توجہ دے نال سن لو نہ گلاں بڑیاں نے میں اگر کردا جاواں دو تین جمعے لگ جان
لیکن میں اپنی بات مختصر کردہ جاواں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دیاں محبتاں دے انداز میرے محبوب پیغمبر دے نال اور میری اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دیاں پردے دیاں گلاں بھی سن لو نام۔ میری اماں جان جدو میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اس حجرہ عائشہ وچ دفن ہو گئے نے، جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دفن سن تے اماں جی فرماندیاں نے میں پردہ کوئی نہیں سا کر دی تے جاندی سا جا کے درود و سلام پڑھ دی سا، رحمت دیاں دعاواں کر دی سام تے جدوں میرے جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ حجرہ عائشہ وچ جناب دفن ہو جاندے نے، فرمایا اس دن تو بعد پھر میں پردہ کر کے حجرے وچ جاندی سا۔ پتہ لگا پردہ اس قدر اہم ہے، زندیاں کولوں تے پردہ ہے ہی ہے وے، فوت شدگان کولوں بھی پردہ ہے، نابینیاں کولوں بھی پردہ ہے۔ اللہ اکبر۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دے کے غلام سی تے غلام نے خواہش دا اظہار کیتا جی مینوں آزاد کر دیتا جائے، میں تانوں قیمت ادا کر دینا، مینوں آزادیاں ادا کر دتیاں جان۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال معاملہ طے ہو گیا۔ جس دن آخری قسط ادا کی تھی غلام نے تے امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اسے ویلے اپنے اس آزاد کردہ غلام کولوں پردہ کر لیا۔ غلام کولوں پردہ نہیں کیتا جاندہ تے غلام انہوں کہندے نے جڑا زر خرید ہوئے جنہوں مول خریدیا ہوئے انہوں غلام کہندے نے۔ ایسا غلام جنہوں مول خریدیا ہوئے او دے کولوں پردے دی کوئی ضرورت نہیں، لیکن جدوں آزاد کر دیتا تے فرماندے نے آزاد کردہ غلام پھر اس تو بعد میں امی جی عائشہ دا چہرہ دوبارہ ویکھنا نصیب ہی نہیں ہویا۔ اس قدر پردے دا اہتمام نہیں میری ماں بہنوں بیٹیوں ہائے ہائے بیبیوں، امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا پردے دا اہتمام ذرا ویکھو تے سنو اور اپنے اتے اس پردے دے حکم نو لاگو کر لو۔ اے پردہ کرن والیاں بیبیاں اللہ دے ہاں بڑیاں مقرب ہون گیاں۔ اے کوئی چھوٹا جا عمل نہیں، کوئی معمولی عمل نہیں۔ اللہ اکبر۔ صدقے جاواں قربان جاواں امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا مستدرک حاکم دی روایت دے اندر موجود ہے، فرمایا میری تواڈی اماں جان خواب ویندیاں نے، خواب ویکھیا کہ 3 چن جیڑے نے میرے حجرے وچ ڈگ جاندے نے، 3 چن جیڑے نے آ کے میرے حجرے وچ آ جاندے نے۔ صدقے جاواں قربان جاواں اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اپنے باپ ابو بکر صدیق دے نال خواب بیان کر دیاں نے، فرمایا ابو جی انج دا خواب میں ویکھیا 3 چن جیڑے نے میرے حجرے وچ آ جاندے نے۔ جدوں میرے محبوب پیغمبر دنیا تو کوچ فرما گئے تے حجرہ عائشہ وچ دفن ہو گئے تے پھر میرے ابو بکر فرمایا نی عائشہ او خواب جیڑا چن دے آن والا انہاں وچوں جیڑا چن آ گیا اس چن دے نالوں اور کوئی اس کائنات دے اندر عظمت والا ہے ہی کوئی نہیں۔ ایک چن آ گیا تے دوسرا چن میرے صدیق میرے ابو بکر جدو دفن ہو گئے تے تیسرا چن جدو میرے عمر بن خطاب شہادت دا رتبہ پا کے حجرہ عائشہ دے وچ دفن ہو گئے۔ اس خواب دی تعبیر پوری ہو گئی۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم زوجہ محترمہ محبوبہ کائنات
میرے پیارے محبوب پیغمبر دی محبوبہ زوجہ محترمہ امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے بارے اللہ کو دعاواں کرتے ہیں اللہم اغفر اللہم اغفر لعائشہ من ما تقدم من ذنبها وما تأخر ما اسرت وما اعلنت. فرمایا اللہ عائشہ نو معاف کر دے، عائشہ دے گناہ معاف کر دے، پہلے بھی اگلے بھی، جڑے ظاہری نے پوشیدہ نے سارے گناہ معاف فرما دے. امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں خوشی دی نال انج لوٹ پوٹ ہو کے اپنے محبوب پیغمبر دے گود مبارک دے اندر اپنا سر میرا آ گیا تے میں کھل کھلائی خوشی دے نال خوشی دا اظہار کیتا کہ اج اللہ دے محبوب پیغمبر نے میرے لئی بخشش دیاں دعاواں فرمائیاں نے. اور قرآن دے پروانے ہو اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ایک جنگ دا موقع غزوہ بنی مستلق دے موقع تے قرہ پایا گیا. قرہ اما جی عائشہ دے نام نکلیا. جنگ لڑن تو بغیر ہی میرے محبوب پیغمبر صحابہ دے نال واپس آ جاندے نے. رستے دے وچ رات پہ جاندی ہے. ایک رات جدو پہ گئی پڑاؤ ڈالیا ٹھہرے ادھی رات جدو گزری امی جی فرماندیاں نے میں قضائے حاجت واسطے ذرا دور نکل جانی ہاں تے جدوں واپس آئی تے آندیاں دے گلے وچ ہاتھ ماریا تے او ہار جڑا میرے گلے دے وچ کدے ٹوٹ کے ڈگ گر چکیا تے فرماندیاں میں ہار لبدی ٹائم لگ گیا. میرے محبوب پیغمبر نے حکم دے دیتا الرحیل قافلے والے ہو ذرا چل پو نام. اپنا قافلہ جدو چل پیا اما جی فرماندیاں نے چونکہ میں دبلی پتلی ساں او ڈولی ہودج جنوں کیا جاندا ڈولی نما جڑا اونٹ دے اوتے رکھیا ہوندا میں او دے وچ بیٹھ جاندی صحابہ چک کے تے اونٹ دے اوتے رکھ دیندے تے میں چونکہ پیچھے رہ گئی قافلے تو صحابہ نے وہ ڈولی چک کے اوتے رکھ دی تھی تے صحابہ نو پتہ ہی نہ لگا کہ اما جی وچ موجود ہے نے کہ نہیں. اما جی فرماندیاں نے قافلہ نکل چکیا سی تے ہن میں واپس آئی ہار لبدی ٹائم لگ گیا تے میں جدوں آئی ویکھیا قافلہ اوتے ہے ہی کوئی نہیں. میں اس ایک درخت دے تھلے بہ جانی ہاں تے بیٹھیاں میری اکھ لگ جاندی ہے تے پردے دا حکم نازل ہو چکیا سی. اند کپڑا جیڑا چہرے تو ذرا ہٹیا. حضرت ایک صحابی جنہ دا نام میرے ذہن چ اکھڑ گیا ہائے اے انہاں دی ڈیوٹی میرے محبوب پیغمبر نے لگائی ہوندی سی تو سب تو پیچھے آنا کوئی قافلے دی کوئی چیز ڈگی ہوئی کوئی گم شدہ چیز لے کے پھر تو قافلے وچ رل جانا ہے. تے واپس آئے تے آ کے جدو ویندے نے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اے پڑھدے نے اونچی آواز دے نال پہچان لیندے نے کیونکہ کپڑا چہرے تو ہٹیا سی انا للہ و انا الیہ راجعون. جدو انا للہ پڑھیا میں سن کے تے اٹھ بیٹھی ہاں. انہاں نے اونٹ نو بٹھایا میں اونٹ دے تے سوار ہو جانی ہاں. اے اونٹ دی نکیل پکڑ کے تے ٹرنا شروع کر دیندے نے. دن چڑھیا دھوپ لگی ہے جدوں دوپہر لگی اسی پہنچ جانے ہاں. انج اونٹ نو بٹھاندے نے تے میں اونٹ تو نیچے اترنی ہاں تے عبداللہ بن ابی رئیس المنافقین اور دوسرے اور بھی وچ کئی شامل ہو گئے تو انہیں پروگرام بنایا گلاں کیتیاں ہائے عائشہ ایڈی چنگی ہوندی تے پیچھے کیوں رہندی. تے اما جی فرماندیاں نے
اس صحابی نے صرف اینے لفظ کہے، انہیں نہ مینوں ہاتھ لایا، نہ میرے نال کوئی وادی گھاٹی گل کیتی، کوئی گفتگو کیتی ہی نہیں۔ صدقے جاواں قربان جاواں، لیکن انہاں منافقاں نے طوفان نے بدتمیزی برپا کر دیتا اور گلاں کرنیاں شروع کر دیتیاں۔ قافلہ مدینے آ جاندا ہے۔ ایک دن جو ہوندا ہے، اماں جی فرماندیاں نے مینوں سفر تو واپس آئی تے مینوں ذرا بخار چڑھ گیا، تے میرے نبی نے اے جدوں گفتگو سنی تے بڑے پریشان ہوئے، رنجیدہ ہوئے، غم زدہ ہوئے، محزون ہوئے، مخموم ہوئے، تے فرمایا میرے محبوب پیغمبر ہون او والیاں محبتاں پیار دیاں باتاں نہیں نظر آؤندیاں۔ میرے محبوب پیغمبر آؤندے نے حجرے تو دروازے تو ہی پوچھدے نے، نی عائشہ تیرا کی حال ہے؟ اماں جی فرماندیاں نے مینوں کوئی پتہ نہیں مدینے وچ کی ہویا، مدینے وچ کی حالات نے میرے بارے کی افواہاں نے، کی بہتان بازیاں نے، زبان درازیاں ہو رہیاں نے، بہتان الزام تراشیاں ہو رہیاں نے۔ تے اماں جی فرماندیاں نے مینوں کوئی پتہ نہیں، تے میں سمجھیا کہ اللہ دے محبوب پیغمبر چونکہ کافر اپنا جنگ تو واپس آئے نے، کوئی پریشانی ہوئے گی، کوئی معاملہ ہوئے گا، اس واسطے وہ پہلے والیاں محبتاں نظر نہیں آ رہیاں۔ تے ایک دن جو ہویا، ام مستح رضی اللہ تعالی عنہا میرے محبوب پیغمبر دی زوجہ محترمہ سیدہ امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نام قضائے حاجت واسطے باہر جاندیاں نے، تے اماں جی مستح فرماندیاں نے نادا چادر دے نال قدم جناب اڑ جاندا، الجھ جاندا تے گر جاندیاں نے، تے کہندیاں نے اے مستح تو برباد ہو جائے، تو تباہ ہو جائے، تو برباد ہو جائیں۔ امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں جدو گفتگو سنی تے میں کی آندیاں نی ام مستح دی ماں او تے بدری صحابی ہے، تو مستح نو کیوں بد دعاواں دے رہی ہے، تو مستح نو کیوں مندہ بول رہی ہے؟ تے اماں جی ام مستح فرماندیاں نے نی بولیے عائشہ تینوں پتہ ہی نہیں مدینے دے وچ کی کوہرام برپا ہو گیا، ماندیاں مینوں پھر بھی پتہ نہیں لگا۔ تے پھر فرمایا وضاحت کر دیاں نے نی بولیے عائشہ مدینے دے وچ تیرے بارے طوفان بدتمیزی جناب نے بپا کر دیتا ہے، ہائے تیرے بارے گلاں ہو رہیاں نے۔ تے امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے مینوں قضائے حاجت ہی بھل جاندی ہے، میں ڈگ دی ٹہندی کر آ جانیاں، منجی تے پہ جانیاں، اگے تے مینوں ویسے طبیعت خراب سی، بخار سی، ہون میں منجی دے نال منجی ہو جانیاں۔ اللہ دے محبوب پیغمبر کدی کدی آؤندے میرا حال پوچھ دے، دوروں ہی میرا حال پوچھ دے تے میں کہہ دے دی ٹھیک ہم عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں وینیاں او پہلیاں محبتاں کوئی نظر نہیں آ رہیاں، پہلیاں الفتاں نظر نہیں آ رہیاں، ہائے وقت گزردا گیا۔ ایک دن جو ہویا میں پوچھیا، میں سوچیا میں کیوں نہ اللہ دے محبوب پیغمبر دے نام یہ بات کرا کہ مینوں میکے جان دیاں اجازتاں دے دیتیاں جام، ارے مینوں اجازتاں ملن کے نہ ملن، میں اجازتاں منگیاں، میرے محبوب پیغمبر نے مینوں اجازتاں دے دیتیاں، میں اپنے میکے آ جانیاں، میکے آ جانیاں تے منجی تے پہ جانیاں، طبیعت خراب سی، یہ باتاں سن کے الزام تراشیاں والیاں، یہ بہتان بازیاں سن کے اور طبیعت خراب ہو گئی۔ کم و بیش ایک مہینہ وہی بھی نہیں آئی، میرے محبوب پیغمبر صحابہ دے نال مشورہ کر دینے علی
دس تیرا کی خیال ہے عائشہ دے بارے؟ حضرت علی فرماندے نے رضی اللہ تعالی عنہ فرماندے نے اگر کوئی معاملہ ہے تے تسی عائشہ نو چھڈ دو نا، اللہ تانوں ہور بیوی عطا فرما دے گا۔ ایک گھر وچ خادمہ انہوں پوچھیا جاندا نی تو دس کدی عائشہ دے بارے کوئی انج دی گل ویکھی ہووے سنی ہووے؟ فرماندیاں نے مینوں کوئی پتہ نہیں، کدی نہ میں کوئی انج دی گل ویکھی تے نہ کدی سنی۔ ہاں اینا کو ہے وے آٹا گن دیندیاں اماں جی عائشہ رکھ دیندیاں تے مرغی آندی یا بکری آندی تے آٹا کھا جاندی۔ کوتاہی میں ضرور ویکھی ہے لیکن ہور کوئی کوتاہی کوئی ایسی لغزش میں نہیں ویکھی۔ میرے محبوب پیغمبر اپنی دوسریاں بیویاں کولوں بھی پوچھ دینے دعا سوکنا ہی ہوندیاں نے، لیکن کسے بیوی نے اے گل نہیں کہی۔ ہاں اللہ دے محبوب پیغمبر سوکنا ہی ہوندیاں نے، لیکن اساں اج تک عائشہ دے اندر انج دی کدی کوئی گل ویکھی نہیں، کوئی سنی نہیں۔ ہائے ہائے صدقے جاواں قربان جاواں میرے محبوب پیغمبر دی زوجہ محترمہ اپنی جگہ پریشان نے، میکے آ جاندیاں نے۔ بعض روایتاں دے اندر لکھیا کہ 40 دن وہی نازل نہ ہوئی۔ میرے محبوب پیغمبر ایک دن مسجد نبوی دے منبر تے آ کے خطبہ پڑھ دینے تے خطبہ پڑھ کے تے صحابہ نو کٹھیاں کیتا، صحابہ نو پوچھ دینے ہاں وی میرے صحابہ دسو تہاڈا کی مشورہ ہے؟ حضرت سعد بن معاذ انصاری صحابی سردار صحابی نے کھڑے ہوندے نے، اوس قبیلے دے سردار نے تے فرماندے نے اللہ دے محبوب پیغمبر جی اگر کوئی اوس قبیلے دا ہویا کوئی بدبخت تے میں اپنے ہتھیوں دی گردن اڑا دواں گا، اگر خزرج قبیلے دا کوئی ہویا پھر جویں تسی حکم کرو گے تے اون جی کر دواں گا۔ اور دوجے پاسے خزرج قبیلے دے سردار سعد بن عبادہ سب کہہ دو رضی اللہ تعالی عنہ اے کھڑے ہوندے نے تے ذرا تلخی آ جاندی ہے تے فرماندے نے سعد بن معاذ تو کون ہونا؟ میں اپنے قبیلے میرے قبیلے وچ دخل اندازی کرنے والا انٹرفیئر کرنے والا اگر کوئی ہویا تے میں خود نبڑ لواں گا۔ آپس دے اندر گفتگو تلخی ہوئی، میرے محبوب پیغمبر نے انہاں صحابہ نو بٹھا دیتا، ٹھنڈیاں کر دیتا، حتیٰ کہ فرمایا تلخی اس قدر ود گئی کہ ہاتھوں پائی ہونتے آ گئے۔ میرے محبوب پیغمبر اب دیکھو نا پریشانیاں نے غم زدہ نے، میرے محبوب پیغمبر اس قدر پریشان حال نے جب تلک میرے رب نے میرے محبوب پیغمبر نو دسیا نہیں، میرے محبوب پیغمبر نو اس وقت تک پتہ یہ لگا کہ میرے محبوب پیغمبر غیب جان دے نہیں سن، غیب جان دے، اگر غیب جان دے ہوندے تے پہلے دن ہی فرما دیں دے۔ اور الزام لگان والے زبانہ اپنی سنبھال لو، اپنی زبانہ نو کنٹرول کر لو، اور تسی زبان درازیاں کر دے ہو میری بیوی دے متعلق انج دیاں باتاں کرنے والے ہو۔ میرے محبوب پیغمبر پریشان حال نے تے پھر ایک دن انجدہ آیا، اماں جی فرماندیاں نے میرے محبوب پیغمبر میرے سر دے تاج ساڑھے کر تشریف لے آؤندے نے، تشریف لے آئے تے میں اپنے محبوب پیغمبر دے سامنے اپنے ابو نو کہنیاں ابو جی تسی اپنی بیٹی دے بارے اپنے نبی دے اگے صفائیاں پیش کر دو نا۔ ابو جان کوئی صفائیاں پیش نہیں کر دے۔ فرمایا اللہ نو پتہ اللہ خود ہی معاملہ حل فرما دے گا۔ تے امی جی عائشہ فرما دی نے اپنی والدہ ام رومان نو نی امی جان تسی اپنی بیٹی عائشہ دے متعلق نبی اگے صفائیاں پیش کر دے ہو نا۔ اماں جی دی اے سفارش بھی نہ قبول کیتی گئی۔
تے تھوڑی دیر گزر دیئے اسے منجی تے بیٹھیاں میرے محبوب پیغمبر دے اتے وحی دا سلسلہ نازل ہونا شروع ہو جاندہ متھے تے تریلیاں آ جاندیاں نے شدت دی سردی دا موسم ہے متھے دے جناب قطرے جیڑے نے پسینے دے ٹپکنا شروع ہو جاندے نے اماں جی فرماندیاں نے میں سمجھا کہ وحی دا نزول ہونا شروع ہو گیا تے جدوں وہی آ گئی تے میرے محبوب پیغمبر انج اکھاں کھولیاں تے فرمایا ابشری یا عائشہ ابشری یا عائشہ نی عائشہ خوش ہو جا اللہ نے تیری برادیاں آیتاں نازل فرما دیتیاں نے اللہ نے تینوں بری قرار دے دیتا بے گناہ قرار دے دیتا تے اماں جی عائشہ فرما دیاں نے اے دے تو پہلا جدو میرے محبوب پیغمبر گھر تشریف لے آئے تے فرمایا نی عائشہ اگر تیرے کولوں کوئی غلطی ہو گئی ہے کوئی گناہ ہو گیا تے انج کر رب آگے توبہ کر لا استغفار کر لا تے اماں جی فرماندیاں نے میں کیونکہ بالکل پاک سام پاک دامن سام کوئی گناہ نہیں کیتا کوئی عیب نہیں کیتا فرماندیاں نے میں فرمایا واللہ المستعان فصبر جمیل فرمایا جی میں یوسف دے باپ یعقوب علیہ السلام نے اپنا معاملہ رب اگے پیش کیتا سی انما اشکو بسی و حزنی الی اللہ اللہ میرا غم میرا حال تیرے سامنے میں اللہ میرے معاملے نو حل فرما دے اماں جی فرماندیاں نے میں بھی اپنا معاملہ پہ اللہ کے پیش کیتا اللہ نے برات دیاں آیتاں 10 آیتاں سورہ نور وچ نازل فرما دیتیاں اللہ اکبر اور فرمایا ایک جب تک قیامت نہیں آئے گی میری برات دیاں اے آیتاں تلاوت ہوندیاں رہن گیاں پروانیوں قرآن دیو آج چونکہ اس موضوع میں مکمل کرنا چاہتا ہوں ٹائم چونکہ اوپر ہو گیا میں معذرت خواہیاں دسنا اے چاہنا وا اماں جی صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال میرے محبوب پیغمبر دیاں محبتاں کس قدر سن اماں جی عائشہ دا کردار سیرت کیسی سی اور امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دیاں محبتاں میرے محبوب پیغمبر دے نال کس قدر سن محبتاں دے انداز کیسے سن اج لوگ بیویاں نال محبتاں کوئی نہیں غیران دے نال پنگا پائی پھر دینے بار منہ مار دے پھر دینے محبت کرنی ہے تے بیوی نال کرو اے محبتاں دے انداز اپنانے دے بیویاں دے نال اپناؤ تے گھر والیاں نو بھی رنجیدہ پریشان نہیں ہونا چاہیے دعا کرنی چاہیے کہ اللہ انہاں جوڑیاں دے وچ برکت فرمائے انہاں دے اندر محبتاں اور یگانگتاں پیدا فرما دے اس واسطے دوستو بزرگو عزیز ساتھیوں اللہ کولو دعا ہے اللہ کریم مینوں تہانوں ازواج مطہرات دے نال پیار محبت عقیدت اور ایسے عقائد نو اپنانا چاہیے جے دے نال اللہ راضی ہو جائے امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی سیرت اور فضائل و مناقب جو بیان کیتے ہیں اللہ قبول فرمائے اور اللہ سانو سمجھن دی عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوی ان الحمدللہ رب العالمین